الحمدللہ ثم الحمدللہ ساڈے علماء کرام ہیں نے ساڈے علماء کرام یار انہاں دے نال محبت کیتا کرو آپس دے وچ اسی ایک دوسرے دے گربان پھڑے ہوئے نے ایک دوسرے دے نال لڑائی کیتی ہوئی ہے لڑائی کیوں کردے ہیں اس واسطے لڑائی کردے ہیں کہ جی میرے پیر جی ہے ہی کوئی نہیں میرے استاد جی جیاں ہے ہی کوئی نہیں یار تیرے پیر تیرے استاد جی نو اللہ نے بڑا مقام دیتا ہے بڑا مرتبہ دیتا ہے پر اللہ تبارک و تعالی نے جو مقام و مرتبہ تیرے پیر و مرشد نو دیتا ہے نا وہی اللہ تبارک و تعالی نے دوسریاں دے پیر و مرشد دوسریاں دے استاداں نو بھی اللہ نے مقام عطا فرمایا ہن ذرا دسو تو صحیح جدو آکھو جی میرے پیر جیاں ہے ہی کوئی نہیں تے باقی پیر انج سارے ویلے نے تے جڑے مرید ہیں نا باقی پیراں دے انہاں دے دلاں نو ٹھیس پہنچدی ہے کہ نہیں پہنچدی انہاں نو دکھ ہوندا ہے کہ نہیں ہوندا اس واسطے یار ساریاں دے پیر دیکھو نا ساڈا جتنا بھی معاشرہ جتنے بھی یعنی کہ معاشرہ انہاں دے لوگ جتنے بھی یعنی پیر و مرشد نو منن والے جتنے بھی پیر ہیں نا ساریاں دے پیر نے تواڈے پیر میرے پیر تواڈے پیر پیر سید فیض الحسن شاہ صاحب آپ دی کتنی خوبصورت سوچ ہے آپ فرماندے نے کہ پترو جس طرح میں تواڈا مرشد ہاں نا اسی طرح باقی مرشداں نو بھی باقی پیراں نو بھی تسی اپنا مرشد بننا ہے اور جس طرح میرے نال عقیدت رکھ دیو محبت کر دیو اسی طرح باقی بھی پیر و مرشد جتنے بھی ہیں ساریاں دے نال محبت رکھنی ساریاں دے نال عقیدت رکھنی اور جس طرح میرا تسی احترام کر دیو اسی طرح باقیاں دا بھی علماء کرام جتنے بھی ہیں باقیاں دا بھی تسی احترام کرنا ہے الحمدللہ احترام کر دیاں اللہ تبارک و تعالی نے پھر انہاں احترام دے صدقے انہاں علماء کرام دا احترام کر دیاں انہاں دے صدقے اللہ تبارک و تعالی نے یار ویکھو جس طرح کہ با ادب با نصیب اللہ تبارک و تعالی نے اے مقام عطا فرمایا نصیباں دے نال اللہ تبارک علماء کرام دا ادب کر دیاں پھر اللہ تبارک و تعالی نے نصیب اے ہو جہاں بڑھایا آپ احباب سارے تھلے بیٹھے ہو میں ممبر رسول تے بیٹھے ہوں میں ممبر تے بیٹھے ہوں کیوں بیٹھے ہوں صرف اور صرف اس واسطے کیونکہ میں ادب و احترام کردا اپنے پیر سید فیض الحسن شاہ صاحب آپ دی سوچ نو اپنے دل دے اندر سما کے اپنے دماغ دے اندر بٹھا کے تے میں جتنے بھی علماء کرام ہیں جتنے بھی پیر حضرات ہیں میں ساریاں دے نال الحمدللہ محبت کردا پیر اجمل رضا قادری صاحب دیکھو تو صحیح یار کیا انداز ہے حضرت دا کیا خوبصورت بول دینے میں پیر و مرشد حضرت پیر اجمل رضا قادری سے میں انہاں دے نال بھی بڑی محبت ہے اور پھر انہاں تو بعد ساڈے سراں دے تاج علامہ رضا صاحب مصطفی صاحب آپ بھی کیا خوبصورت بول دینے ہیں آپ بڑی یعنی کہ آپ بڑا خوبصورت بول دینے دین ایک باری سمجھا چھڑ دینے اس واسطے میرے عزیزو آپس دے وچ لڑائیاں نو ذرا دور کر دیو آپس دے وچ جس طرح ساڈے علماء کرام ویکھو نا سٹیجاں دے اوتے وڈیاں سٹیجاں دے اوتے ایک دوسرے دے نال جدوں سینے نال سینہ رلاندے نا تے ایک دوسرے دے نال چہرے ویکھیا کرو کتنا خوش ہوندے نے کتنا خوبصورتی دے نال ایک دوسرے دے نال گلے لگدے نے اور ایک دوسرے دے نال ملاقات کردے نے ایک دوسرے دے نال ملاقات کردے نے بڑا سوہنا انداز ہوندا ہے بڑا سوہنا لہجہ ہوندا ہے اسی طرح جس طرح ساڈے پیر و مرشد ساڈے استاد محترم آپس دے وچ محبت کردے سانو بھی چاہیے ایک دوسرے دے نال محبت کریے اسی طرح محبت کریں گے پھر انشاءاللہ تعالی اللہ تبارک و تعالی پھر ساڈے سارے نظام نو ساڈی شریعت نو ایک باری اونجی شریعت خوبصورت ہے لیکن ساڈے دلوں دے اندر شریعت نو اللہ تبارک و تعالی خوبصورت بنا کے ساڈے دلوں دے اندر ڈال دے گا ہن دیکھو نا ساڈے دلوں دے اندر شریعت نہیں پئی ہوندی اسی دنیا داراں دے وچ مصروف ہاں کیوں مصروف ہے اس واسطے کیونکہ اسی ادب نہیں کردے ایک دوسرے دے خلاف ہاں صرف اور صرف دیکھو کتنی خوبصورت گل ہے پیر اجمل رضا قادری اور پیر سید فیض میرے پیر و مرشد پیر سید فیض الحسن شاہ صاحب آپ پیر اجمل رضا قادری صاحب نا آپ کتنی محبت کر دینے کتنی محبت کر دینے وہ کیوں کر دینے صرف اور صرف اس واسطے کہ وہ پیر و مرشد ہیں کیونکہ اس واسطے وہ صحیح العقیدہ مرشد ہیں اس واسطے اور وہ شریعت دوتے یعنی کہ شریعت دوتے عمل کرنے والے پیر و مرشد ہیں اور باقی بھی ہیں نا میں نہیں کہہ رہا باقی نہیں کر دے باقی سارے کر دینے لیکن میں انہاں دی گل پہ کرنا پیر سید فیض الحسن شاہ صاحب دی اور پیر اجمل رضا قادری صاحب بھی بڑی محبت کر دینے انہاں دے نال اور ایک دن پیر اجمل رضا قادری صاحب دا میں بیان پہ سندا سا اور بیان دے وچ انہاں پھر پیر اجمل رضا قادری صاحب آپ نے فرمایا کہ کسی نے نا پیر سید فیض الحسن شاہ صاحب دے کول آپ دے کولوں کسی نے پوچھا کہ حضور اما
عائشہ صدیقہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بیوی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی بیٹی صدیقہ حضرت ام عائشہ صدیقہ آپ دا مقام و مرتبہ زیادہ ہے یا حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا دا مقام و مرتبہ زیادہ ہے؟ پھر سید فیض الحسن شاہ صاحب آپ نے اودے چہرے ول ویکھیا، آپ نے فرمایا کہ تینوں کہہ دیتا ہے تو ونڈ کر، تینوں کہہ دیتا ہے انہاں دا ترازو ہے، تینوں دتا کہہ ہے کہ انہاں دا مقام و مرتبے نو تو ترازو دے وچ رکھ کے تول، تینوں کہہ دیتا ہے۔ اس واسطے حضرت سیدہ دا اپنا مقام ہے، حضرت اما عائشہ صدیقہ دا اپنا مقام ہے۔ انہاں آکھیا جی نہیں حضور تساں جواب جڑا نا صحیح معنی نہیں دیتا، علمی کوئی جواب دیو، ایہو جہا جواب دیو جڑا میرے دل دے اندر بیٹھ جاوے۔ پھر سنو پیر سید فیض الحسن شاہ صاحب، پیر اجمل رضا قادری صاحب، آپ فرمانے نے کہ پیر سید فیض الحسن شاہ صاحب نے پھر جواب دیتا، آپ نے فرمایا کہ ذرا دست صحیح مقام و مرتبے دی اگر تو گل کر دائیں، ذرا دست صحیح کہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ نے، ذرا سنیا اس سوال نو اور پھر جواب نو سمجھا ہے۔ حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ امام الانبیاء سرور کائنات صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی زوجہ مبارک زوجہ محترمہ نے، اور پھر حضرت عائشہ حضرت فاطمہ الزہرا علی المرتضیٰ دی زوجہ نے۔ اس واسطے ذرا اسی طرح ویکھیا جاوے تے تو خود دس کہ امام الانبیاء نبی دی زوجہ دا مقام زیادہ ہے یا علی دی زوجہ دا مقام زیادہ ہے؟ اس واسطے ذرا تو دس۔ اور پھر آپ نے فرمایا کہ اے ہو گیا انہاں دا، اور پھر ذرا دیکھ ایک مقام و مرتبہ ہو گیا امام الانبیاء دی زوجہ دا، ایک مقام و مرتبہ ہو گیا علی دی زوجہ دا۔ اس واسطے تو دس نبی دی زوجہ دا زیادہ مقام ہے یا علی دی زوجہ دا زیادہ مقام ہے؟ اور پھر دوسری گل آپ نے پھر فرمایا کہ حضرت ام عائشہ صدیقہ آپ نا سیدنا صدیق اکبر دی بیٹی نے، حضرت ام عائشہ سیدنا صدیق کے اکبر دی بیٹی نے، اور سیدہ کائنات فاطمہ الزہرا ایک نبی دی بیٹی نے۔ اس واسطے ذرا اس حوالے دے نال ویکھیا جاوے تا تو دس صدیق دی بیٹی دا مقام زیادہ ہے یا امام الانبیاء نبی دی بیٹی دا مقام زیادہ ہے؟ اس واسطے اللہ نے انہاں نو اپنا مقام عطا فرمایا، انہاں نو اپنا مقام عطا فرمایا۔ اسی کون ہوندے ہاں ایک دوسرے دے مقام نو ترازواں دے وچ رکھ کے اسی تولیے، ایک دا مقام زیادہ کر دیویے ایک دا مقام گھٹ کر دیویے، اسی طرح سانو زیب نہیں دیندا، اسی طرح سانو زیب نہیں دیندا۔ یاد رہے کہ جیڑا بندہ انہاں دے مقام و مرتبے نو صحابہ و اہل بیت دے مقام و مرتبے نو اکثر ہوندے نے صحابہ دے اے صحابہ اور اہل بیت دے مقام و مرتبے نو ترازو دے وچ رکھ کے تول چھڑ دے کہ جی اہل بیت دا مقام زیادہ ہے، جی صحابہ دا مقام زیادہ ہے، اہل بیت دا مقام کم ہے، صحابہ دا مقام کم ہے۔ جدوں انہاں نو ترازواں دے وچ رکھ کے تولیا جاندا ہے نا، پھر اے او لوگ کردے نے جڑے لوگ جاہل ہوندے نے۔ یاد رہے کہ علم والا بندہ ایسا کام نہیں کرے گا، انہوں پتہ ہوئے گا کہ اہل بیت دا اپنی جگہ مقام ہے، صحابہ دا اپنی جگہ مقام ہے۔ اس واسطے خدا را میری گزارش ہے سارے دوست احباب بزرگ جتنے بھی مینوں سن دے نے، میری سارے اندے کی گزارش ہے خدا را انج نہ کیتا کرو، انہاں دا مقام و مرتبے نو تولیا نہ کرو، اور پھر جڑے پیر و مرشد ہیں انہاں دے مقام و مرتبے نو بھی نہ تولیا کرو، انہاں دا اپنا اپنا مقام ہے۔ اس واسطے سارے اندے کی گزارش ہے اسی ایک شریعت دے منن والے ہاں، الحمدللہ ایک ہی شریعت نو امام الانبیاء دی شریعت نو منن والے ہاں۔ اس واسطے اسی شریعت دے اوپر صحیح معنی عمل کردے ہوئے سانو زندگی بسر کرنی چاہیے۔ اسی ایک دوسرے دے گریبان پھڑ کے اس دے کول سوال و جواب نہیں کر سکتے۔ اس واسطے ایک دوسرے دے نال پیار و محبت اخلاق دے نال سانو ہمیشہ زندگی بسر کرنی چاہیے، اور جدو اسی پیار اخلاق و محبت دے نال زندگی بسر کران گے نا، اختلاف چھوڑ کے جدو اسی زندگی بسر کران گے، پھر خود بخود پیر سید فیض الحسن شاہ صاحب آپ دے نال بھی محبت ہو جاسی، پیر اجمل رضا قادری صاحب آپ دے نال بھی محبت ہو جاسی، پیر حضرت علامہ ثاقب رضا مصطفی صاحب آپ دے نال بھی محبت ہو جاسی۔ ہن ویکھو نا اسی گربان ہوندے ہاں جڑے چاہندے نے کہ میدان دے وچ آ گئے، ساڈے علماء کرام او بھی ساڈے علماء کرام ہیں جڑے چاہندے نے کہ جی دین نو محبت اخلاق دے نال پھیلایا جاوے، دین نو اسی طرح پھیلایا جاوے
جاوے، دین پڑھیا جاوے، دین پڑھایا جاوے، دین نو محبت اخلاق دے نال دنیا دے تے پھیلایا جاوے۔ اور کچھ علماء کرام ایسے بھی ہیں جڑے آدھے نے جی نہیں، دین نو اسی طرح پھیلایا جاوے، جڑے چاہتے نے محبت دے نال پھیلاؤ آدھے نے وہ بھی ٹھیک ہیں، پر دین نو پھیلایا جاوے تلوار ہتھاں دے وچ لے کے، ایک ہاتھ دے وچ قرآن لے کے دوسرے ہاتھ دے وچ تلوار لے کے۔ اور دیکھو ایک ہیں قرآن پڑھانا چاہتے ہیں، ایک ہیں تلوار سکھانا چاہتے ہیں۔ اس واسطے جڑے قرآن پڑھانا چاہتے ہیں، جڑے حدیث مبارکہ پڑھانا چاہتے ہیں، جڑے علم پڑھانا چاہتے ہیں، وہ بھی الحمدللہ ساڈے سراں دے تاج ہیں۔ جڑے تلوار لے کے میداناں دے وچ آنا چاہتے ہیں، وہ بھی ساڈے سراں دے تاج ہیں۔ اس واسطے جڑے قرآن پڑھانا چاہتے ہیں انہاں دے نال بھی محبت کرو، جڑے تلوار لے کے آنا چاہتے ہیں انہاں دے نال بھی محبت کرو۔ سیدنا صدیق اکبر نو ویکھو، عثمان غنی نو ویکھو، حضرت مولا مرتضیٰ نو ویکھو، حضرت فاروق اعظم، حضرت فاروق اعظم آپ جلالی سن، حضرت فاروق اعظم آپ جلالی سن، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ حضرت فاروق اعظم آپ سخت سن، حضرت فاروق اعظم آپ سخت سن، اور رحماء بینہم حضرت عثمان غنی آپ ایک رحم دل شخص سن، آپ محبت کران والے سن۔ اے انہاں دی سیرت ہے۔ اس واسطے ساڈے اج دے علماء کرام انہاں دی سیرت دے اوتے عمل کردے ہوئے پے ہوندے نے، تے جڑے قرآن پڑھاندے نے، حدیث پڑھاندے نے، او بھی ساڈے سراں دے تاج ہیں، انہاں دے نال بھی سانو محبت کرنی چاہیے۔ تے جڑے تلوار لے کے میداناں دے وچ آنا چاہندے ہیں انہاں دے نال بھی سانو محبت کرنی چاہیے، ساتھ انہاں دا بھی دینا چاہیے تے ساتھ تلوار والیاں دا بھی دینا چاہیے۔ دعا ہے اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے۔